دی ماں آ گئی ہے۔ آدن سب تو عظیم رشتہ ماں دا ہے، یہ تو حال ماں آئیے جے اگر مسات آئی تو او ککھ نہ رکھ سی۔ تو وہ ایڈوانس خبر دے جے چکاں ہی بیٹھے جڑے آدھے وے گھر کو سارے کو کوئی نہیں اٹھے دا، جلے نہ وہ خیال پوسی کہ گھر نہ گھر چلاؤن واسطے نظام نہ دکانہ ایویں تو نہ او مشری تے تے گھر والے اپنا ترتیب سوچ لو، اگلی سوچ نہ دی جاؤ سی چکاں دے وچ جڑے بیٹھے اساں بھی بیٹھے ہیں گھراں کو نہیں پٹے دے ایویں مسمار کر دے سو پتہ ہی نہ ہو سی، لہذا اپنی ادھی کنال 10 مرلے 5 مرلے اپنے مکان پا کھڑا انہاں دا کوئی پتہ کوئی نہیں۔ لوگ آدھے 20 سالاں تو عوام پئی ہے، میں آدھا پئی ہے میں منے نا، لیکن انہاں دا کوئی پتہ نہیں لگنا۔ دیکھ گنو حالے ماں آئی ہے، ماں دی اگر دھی آئی بات کم خراب ہو سی۔